اپنے رب دے در تے آ جاؤ گے، اپنے رب دے سامنے سجدے پہ کے گے، اپنے گناہاں دیاں معافیاں مانگ لو نا گے۔ اور ساری زندگی سود کھان والے آ جا رب کولوں معافیاں مانگ لے گے۔ اور ساری زندگی چوریاں کرنے والے آ جا رب تو معافیاں مانگ لے گے۔ اور ساری زندگی نمازاں چھڈ کے گے زندگی گزارن والے آ جا رب دے کولوں معافیاں مانگ لے گے۔ اور اپنے سکے ویراں دا تے بہناں دا حق کھان والے آ گئے آ جا رب کولوں معافیاں مانگ لے تے اج تو بعد گے سیدھے رستے تے چل پے دین اسلام دے مطابق زندگی گزارنی شروع کر دے گے۔ رب دے سامنے آ کے گے سجدے پہ کے گے رب دے سامنے گڑ گڑا کے رب کولوں معافیاں مانگ رب تینوں معاف کر چھڈے گا گے۔ تے اے گل بالکل نہیں کرنی گے کہ میری تے ساری زندگی گناہاں دے اندر گزر گئی ہے گے، پتہ نہیں رب مینوں معاف کرے گا یا نہ کرے گا گے۔ او ویر سونیا گے تیرے آن دی دیر گے رب دے معاف کرن اندر دیر نہیں ہو لگ دی گی۔ آؤ کائنات دے لوگوں گے رب دے سامنے اپنی ساری زندگی دے گے گناہ رکھ کے سجدے پہ کے رب نو آکھیا کرو نا گے اللہ غلطیاں دا ڈھیر لے کے، اللہ غلطیاں دا ڈھیر لے کے گے او چورا شرابیا زانیا گے او ویرا تے بہنا دا حق کھان والے گے او دین تو دور رہن والے گے او نمازہ چھڈن والے آگے اور رب دے نال شرک کرن والے آگے اور جگہ جگہ تے جا کے متھے ٹیکن والے آگے آجا رب دے سامنے آجا تے رب نو آکھیا کرنا گے اللہ غلطیاں دا ڈھیر لے کے، اللہ غلطیاں دا ڈھیر لے کے میں تیرے در تے آ گیا معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا۔ تو جدو اینی گل کرے گا عرشہ تو آواز آئے گی اللہ کہے گا ہاں ہاں بندے تو گیا آیا، ہاں ہاں بندے تو گیا آیا گے۔ اللہ اے نہیں آکے گا گے ساری زندگی گناہ کر کے اج میرے کو لا گئے یہ، ساری زندگی منہ کالا کردہ رہتا اج میرے کو لا گئے یہ، ساری زندگی چوریاں تے ڈکیٹیاں تے زنا کردہ رہی ہیں اج میرے کو لا گئے یہ، اج میرے در تے آ گیا نہیں ہوگے۔ اللہ تانے نہیں دے گا دنیا والے ورگے گے بلکہ اللہ کہے گا ہاں ہاں بندے تو گیا آیا میں بڑا غفار گا، تو غلطی کر کے معافی مانگ لئی ہن میں تیرا یار گا۔